نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم واللہ ورسولہ احق ان یرضوہ ان کانوا مؤمنین۔ صدق اللہ مولانا العظیم۔ برکت واسطے درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ قلت حیلتی انت وسیلتی ادرکنی یا سیدی یا رسول اللہ۔ زینت محفل عالی مرتبت معزز علماء کرام، حاضرین محفل، بزرگوں، عزیز ساتھیوں، قابل قدر مائیوں اور بہنوں، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ خطیب اسلام برادر مکرم حضرت علامہ مولانا قاری محمد منیر مظہری صاحب نے بڑی محبت دے نال یہ حکم فرمایا کہ نو چک دے غیور سنی مسلمان ایک ایسی محفل منعقد کرنا چاہتے ہیں کہ جس دے اندر حضور دے غلامہ تک حضور دی محبت و شریعت دا پیغام بھی پہنچایا جائے اور انہاں نو زہرا دے لال دا کربلا دے اندر جا کے اپنی جان دا نذرانہ پیش کرن دا، اپنے ساتھی بھائی بھتیجے بچے انہاں نو قربان کرن دا مقصد بھی سمجھایا جائے۔ میں نے وعدہ کیتا، اللہ دا شکر ہے کہ جس نے وعدہ مطابق حاضری دی توفیق عطا فرمائی۔ آپ حضرات بڑی محبت دے نال تشریف لے آئے۔ اللہ تعالیٰ سب مدارین دیاں عزت عطا فرمائے۔ میرے حضور قبلہ والد گرامی دے بڑے پیارے مرید جناب ڈاکٹر عارف صاحب اپنے دوستان دے نال ماڑی لکھ تشریف لے آئے۔ اللہ تعالیٰ سب نو قدم قدم تے رحمتاں اور برکتاں عطا فرمائے۔ حضرات گرامی، محافل بہت زیادہ ہوندیاں نے اہل سنت دے اندر۔ سارا سال محافل دا سلسلہ جاری رہندا ہے۔ آپ نے بڑی توجہ فرمانی ہے۔ میں اتنا لمبا سفر کر کے آیا تو میری آمد دا مقصد یہ ہے کہ میں کوئی بات سمجھا سکا۔ محافل دا سلسلہ سارا سال جاری رہندا ہے، مساجد دے اندر بھی، گھراں دے اندر بھی، جلوس دی صورت وچ بھی انعقاد کیتا جاندا ہے، داریاں دے اندر محفلہ منائیاں جاندیاں نے۔ لیکن حضرات گرامی، محفل منان دا جو مقصد سی وہ پورا نہیں ہو رہا۔ محفل منان دا مقصد یہ سی کہ آن والیاں سرکار دے نال انہاں دا رابطہ استوار کر دیتا جائے اور انہاں دی اکھاں نو حسن مصطفیٰ دے جلوے دے دیتے جان۔ لیکن ساڑھے ہاں محافل دا سلسلہ بہت زیادہ ہے، اس دے باوجود اتھے تربیت دی بہت زیادہ کمی ہے۔ آپ حضرات نے اکثر دیکھیا بھی ہوئے گا، سنیا گا بھی ہوئے گا کہ بڑی بڑی محفل وچ لوگ آئے، عمرے دے ٹکٹ بھی سن، بعض جگہ تے جہیز فنڈ بھی ہوندہ ہے، بعض جگہ تے اور انعامات ہوندے نے۔ لیکن اتنے بڑے اجتماع وچ دو چار بندے یقیناً یہ دکھ لے کے جاندے نے کہ ساڑیاں جتیاں چوری ہو گئیاں نے۔ اگر کوئی غریب بھول کے اپنا نواں موبائل نال لے کے آوے تو پھر وہ اس دی جیب وچ نہیں ہوندا۔ سوال یہ نہیں کہ چور محفل وچ کیوں آیا، سوال یہ ہے کہ تیری محفل وچ چور بیٹھا ہے، پھر چور رہا کیوں ہے؟ دینی محفل سی، تربیت ہونی چاہیے سی، آن والا اگر برا ہے تو انہوں اچھا بن کے جانا چاہیے سی۔ آن والا اگر اُدے موبائل وچ گندے کلپ نے تے اُدا ایک گند صاف ہونا چاہیے سی۔
آن والے دے دل دے اندر اگر انڈیا دی کنجریاں دیاں تصویراں نے تے کم از کم محفل تو بعد او دے دل وچ مدینے والے دا جلوہ ہونا چاہیے سی۔ یہ سوال نہیں کہ چور آیا کیوں، سوال یہ ہے کہ تو محفل ایسی منائی کیوں نہیں کہ جس دے نال چور چور روے نہیں۔ اسی کیونکہ لوگاں دے چسکے پورے کر دے رہے، اسی لوگاں دیاں ڈیمانڈاں پوری کر دے رہے۔ اتھے تے جو محفل واسطے، مسجد واسطے، لنگر واسطے چندہ دیوے نا، وہ دی ڈیمانڈ پہلی تے ہوندی ہے کہ سپیکر تے 2 باری میرا نام بھی لیا جائے، اور پھر ڈیمانڈ یہ ہوندی ہے کہ میں عشاء پڑھ کے نہیں ہونی تے میں بانا بھی اگے ہے، اور پھر یہ بھی ڈیمانڈ ہوندی ہے کہ نعت خان نعت بھی میری مرضی دی پڑھے اور تقریر بھی میری مرضی دی ہوئے۔ میرے بھائیو، سب تو پہلے محفل دا اصول اے بنا لو کہ محفل مسجد وچ ہوئے، گھر وچ ہوئے، گلی وچ ہوئے، دارے وچ ہوئے، زمیناں وچ ہوئے یا پہاڑ دی بلندیاں تے ہوئے، محفل جس جگہ تے بھی ہوئے گی وہ تیری طبیعت دے تابع نہیں ہوئے گی، میرے محمد دی شریعت دے تابع ہوئے گی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ اسی اور میں طبیعت دے تابع محافل منائیاں، لوگاں دیاں جتیاں چوری ہو گئیاں، موبائل چوری ہو گئے، لوگاں دے بٹوے چوری ہو گئے، باہر کھڑے موٹر سائیکلاں دی ٹینکیاں چو پٹرول چوری ہو گیا، گڈیاں بھی چو پٹرول چوری ہو گیا، گڈیاں چ پے بکسے چوری ہو گئے۔ وجہ کی سی؟ محفل طبیعت کے تابع سی، اور عبدالقادر جیلانی جدوں محفل شریعت کے تابع کر دے نے، چور بہندا ضرور ہے، اٹھ دے تے رب انہوں ولایت دا درجہ عطا فرما کے واپس بھیجنا ہے۔ کیوں؟ اس واسطے کہ محفل شریعت دے تابع سی، محفل وچ مصطفیٰ دی شریعت نو اہمیت دتی گئی، محفل وچ پیغام دین نو اہمیت دتی گئی، محفل دے اندر حضور دی احادیث نو اہمیت دتی گئی۔ اسی اپنے رنگ دی ہر چیز چاہتے ہیں۔ ساڈے معاشرے دے اندر انسان اگر سنت دا لفظ بھی استعمال کرے تو وہ اپنی طبیعت دے تابع استعمال کرتا ہے۔ ہر بندہ بیوی نو ڈراوا دیندا ہے کہ میں دوجی شادی کر لواں گا، 4 شادیاں دی اسلام وچ اجازت ہے، 4 شادیاں کرنا نبی دی سنت ہے۔ میرا سوال یہ ہے، 4 شادیاں سنت ہے تے 4 دھیاں پالنا بھی تے سنت ہے، نہ تو دوجی دھی تے منہ کیوں بنا لیا؟ مسئلہ تو یہ ہے نا کہ تو کسے دی بیٹی اپنی بیوی بنا کے لے آنا چاہنا ہے، چوتھے نمبر تے بھی تو اپنے گھر اپنے جگر دا ٹکڑا بیٹی کیوں نہیں دیکھنا چاہتا؟ تو تے بیوی نو کہنا ہے ہن کی ہوئی تے تینوں طلاق دے دیاں گے۔ نادان جو اپنے نو چنگی لگی چیز انہوں سنت کہہ کے اپنا لیا۔ اسی تے کہندے ہیں جناب ہن محفل وچ چندہ ہویا ہے تے بریانی پکا لو، اس واسطے کہ تینوں پسند ہے نا۔ تو کدی کدو بھی پکائے نے کیونکہ محمد مصطفیٰ نو پسند نہیں۔ تو اسی ہر چیز نو اپنی طبیعت تے رکھ دے ہاں۔ مثلا بندے نو شوگر بھی ہوگے نا تے پھر بھی کہندا تھوڑا جی حلوہ پا دیو سنت ہے، تھوڑا جا زردہ پا دیو سنت ہے۔ اور شوگر والے بھی بڑے سیانے تے عجیب انہاں دا مزاج ہے، ہر مٹھی شے کھا لین گے پر چاہ انہاں پھکی پینی نہیں، حلوے بھی کھان گے، برفیاں بھی کھان گے تے چاہ تے پیڑ لا دیں گے، بھئی چینی کیوں پائیے بیچ؟ یعنی اپنی طبیعت جو من گئی تو حلوہ چکھن گے ضرور، کیوں؟ سنتی۔ اچھا اپنی طبیعت نے حلوہ چاہیا تے سنت کہہ کے کھا لیا تے اثر دے فرضاں تو پہلی جڑیاں 4 سنتاں تن او کیوں چھوڑیاں؟ وہ جی سنتے غیر موقدہ کوئی ضروری تے نہیں، ضروری نہیں، سنت تے ہے نا۔ یہ مطلب ہے جو چیز اپنے نو پسند آئی انہوں رکھ لیا اور یہ خیال ہی نہ کیتا کہ میرے نبی نو کی پسند ہے، یہ خیال ہی نہ کیتا اور تو نمے کپڑے پائے، تو دردی کولو سلوائے،
تو کپڑے دا پیسہ دیتا، تو کپڑے دی سلائی دیتی، تو استری دے پیسے دیتے، تو سب کچھ کیتا، تیری مرضی سینہ سوٹ نوا ہوئے تے تو پف کڑ کے باہر نکلے ہیں، کدی سوچ لیندہ سر کجنا میرے نبی دی مرضی سی؟ تو اساں نے اپنی مرضی نو سامنے رکھیا۔ میرے بھائیو زندگی دا ہر موڑ اے دیکھ کے چلنا پوے گا کہ اتھے میرا مصطفیٰ راضی ہوئے گا یا ناراض ہوئے گا۔ تو محافل نو با مقصد مناؤ۔ لوگ نماز پڑھ دینے مسجد میں چاہتے ہیں، گھراں وچ نمازاں پڑھ دینے، شب برات دے نفل، لیلۃ القدر دے نوافل پڑھ دینے، لیکن کوئی بندہ پھر صبح اٹھ کے ماں نال بدتمیزی کر رہا ہوں، وجہ کی ہے انہیں اپنی طبیعت دی مننی ہے۔ اور راتی نفل پڑھتا رہے ہے، انہیں فجر دی نماز چھوڑ دیتی، اور راتی نفل پڑھتا رہے ہے، انہیں زور دی نماز چھوڑی۔ نفل اپنی طبیعت چاہی سی، نمازہ میرے محمد دی شریعت چاندی سی، لیکن تو حضور دی شریعت تے غور نہ کیتا، تو اپنی طبیعت نو راضی کردہ رہیا۔ کدی 2 رکعت سجدے یار دی مرضی دے دیندہ، تیرا رب تیرے تے راضی ہو جاندہ، تیرا مالک تیرے تے راضی ہو جاندہ۔ یہ ایک سجدہ جسے تو گراں سمجھتا ہے، 1000 سجدے سے دیتا ہے آدمی کو نجات۔ مدینہ پاک دی گلی ہے، ایک نوجوان لڑکی گھر جا رہی ہے، ایک موڑ تے ایک لڑکے نے رستہ روکے ہے، تے لڑکے نے اپنے محبت دے جال وچ پسانا چاہیا اور کیا میں تیرے تے دیوانہ ہے، میں تیرے پیچھے مر مٹن واسطے تیار ہاں۔ لڑکی پاک دامن ہے، اس نے سوچیا میں اپنا آپ بچایا کہ کسی اور جگہ تے جا کے گند پھیلائے گا، انہوں بھی تبدیل نہ کریے، انہوں بھی صراط مستقیم دا مسافر نہ بنائیے۔ تو لڑکی نے کہا میں تیرے اس جذبے نو اس وقت مننا گی جدو تم میری گل منے گا۔ انہوں اپنا کم ہوندہ نظر آیا، کہندہ تیرا کی کم ہے، میں آسمان تو تارے بھی لے آواں گا تیرے واسطے توڑ کے۔ لڑکے نے آکھیا تاریاں دی گل کوئی نہیں، 40 دن لگاتار عمر پچھے تکبیر اولا نال نمازاں تو پڑھ لے، 40 دن بعد جتھے تو آکھیں گانا اتھے میں تیرے نال چلی جاواں گی۔ میرے بھائیو لڑکی نو پتا سی میں کسی عام ملا پیچھے کھڑا نہیں کرن لگی، میں اودے پیچھے کھڑا کرن لگی ہاں جدے سائے تو بھی شیطان نصب ہے۔ نمازاں شروع ہو گئی، مولد سی 40 دن آ دی، 5واں دن آیا او دے سر تے پگڑی بھی سج گئی، 10 دن گزرے انہیں داڑھی بھی رکھ لئی۔ ایک دن نماز پڑھ کے نکلے تے لڑکی جا رہی سی، انہیں آکھیا ٹیسٹ کریے عمر دی امامت کی اثر کیتا ہے دیتے، میں او دے پیچھے کھڑا کیتا ہے جدے تے میرا رب بھی ناز کردہ ہے، میرا مصطفیٰ بھی ناز کردہ ہے، جدے تے اسلام بھی ناز کردہ ہے۔ تو لڑکی نے نا رستے بھی رک کے کیا نوجوان 40 دنہ بعد پھر کتھے لے کے جامیں گا؟ وہ رو کے کہندہ ہے بہن کر چلی جا، پتہ نہیں عمر دی امامت نے میرے تے کی اثر کر دیتا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ تو میرے بھائیو جدوں محافل یا جدو مسجد دے اندر نماز پڑھان والے بھی انہاں دا خیال ہوئے کہ مصطفیٰ دی امت نو اصلاح مل جائے، تو پھر تیرے پیچھے نا صف وچ کھڑا ہون والا بھی اللہ اس نو اپنا بنا لوے گا۔ لیکن جس معاشرے دے اندر جڑا زنانی کولو جتیاں کھاوے او مسجد وچ آ کے مولوی تے روپ پان دی کوشش کرے تے پھر آکھے کہ میرے اندر مصطفیٰ دی محبت آ جائے، حضور فرماندے نے جو مولوی نال سلام لے لوے ناز کرے اس نے میں محمد نال سلام لے لیا، اس واسطے کہ عالم دین میرے محمد مصطفیٰ دا نائب ہے۔ اور جس معاشرہ دے اندر لوگ نمازہ پڑھ کے تے باہر نکل کے علماء دے خلاف باتاں کریں، تو میرے بھائیوں ذرا اس چیز کو سمجھو کہ اساں نے علماء کو لو اصلاح لینی ہے، اساں نے علماء کو لو اپنا
تینوں دنیا بہتر کرانا ہے، اساں نے زندگی دی تربیت لینی ہے۔ کدی علماء کو بیٹھ کے پوچھیا جائے کہ مصطفیٰ کریم سانو کیسا دیکھنا چاہتے ہیں؟ تو حضرات گرامی سب تو پہلے اپنی محافل نو با مقصد بناؤ، اور محافل نو با مقصد بنان واسطے پہلا سٹیپ یہ ہے کہ محافل نو مختصر کرو، بہت لمبی محفلہ نہ ہو۔ اگر تیری محفل وچ بہن والے دی فجر دی نماز ہی قضا ہو جائے تو پھر مقصد فوت ہو گیا، کیونکہ وہ دی نیند پوری نہیں ہوئی۔ ایک تلاوت، ایک نعت، اور نعت خان پاویں اپنے محلے دا پکڑ لو لیکن او ہوئے جدے چہرے تے سنت بھی ہوئے۔ میں ایک جگہ تے محفل بھی داخل ہویا تو کوئی نعت پڑھ رہا سی تو ایک نوجوان کہہ رہا سی فلاں فلم دا گانا ہے۔ ان محفل میلاد وچ بیٹھ کے اگر لوگاں دی توجہ فلماں وال چلی جائے تو کیا تبدیلی آئے گی؟ تو نعت خان ایسا بلا جو نعت شروع کرے نا تو تیرا جسم اپنے علاقے دی زمین تے ہوئے، تیری روح محمد دے مدینے دی گلیاں وچ پھر رہی ہوئے، تینوں کسی کنجری دا خیال نہ آوے، تینوں کسی فلم دا خیال نہ آوے، بس تیرا رابطہ مکین گنبد خضرا دے نال جڑ جائے۔ اور پھر ایک خطیب جو تہانوں شریعت محمدی دا پیغام سنائے۔ سورہ سننیاں نے تے میراسی تھوڑے نہیں، مزاج بن گیا با مولوی قرآن کٹ پڑے تے شیر زیادہ پڑے، تو نکلو انہاں چیزاں تو باہر۔ اور پھر سب تو بڑی بات، ساڑھے ہاں تو بعض دفعہ ایسا ہوندہ ہے کہ جیڑا کدی مسجد نہیں آیا محفل بھی چنو اسی صدر بنا لینے ہیں، کیونکہ انہیں چندہ تھوڑا زیادہ دیتا ہے۔ اور پھر گراما دے لوگاں دا بھی ہوندہ ہے با مولوی صاحب نو سال بعد دانے بھی اسی دئیے تے نمازاں بھی اسی پڑھیے، وہ سمجھ دینے بعد دانے دیتے نے تے مونجی دیتی ہے تو نمازاں مولوی اور بھی پڑھ لیں گے، یعنی انج مسجد آنا نہیں تے محفل بھی انہاں مسجد آ جانا۔ ایک دفعہ جمعے تے میرے کو ایک دوست پوچھن لگے کہ تواڈے کولو تاریخ لئیے دسو صدارت کی دی رکھیے؟ تو میں کیا میری مرضی نال رکھیں گا؟ کہنے لگا جی بالکل جو آکھو گے اسی انہاں نو بلا لواں گے۔ میں کیا گراں جا کے نا ایک باری پتہ کر کے آتے اگلے جمعے میں نو دسی پھر میں تنو اگلی بات دساں گا۔ کہنے لگا کی پتہ کرنا ہے؟ میں کیا پتہ کر کے آ گراں وچ کوئی بابا تہجد بھی پڑھ دے؟ وہ اگلے جمعے آتے میں نو کہنے لگا حضرت جی ایک بزرگ ہیں نے وہ بلا ناغا مسجد آن دے نے، وہ آ کے تہجد پڑھ دے نے، پھر فجر دی آزان بھی ہوئی دے دے نے۔ میں کیا صدارت دی رکھ دے؟ کہنے لگا جی قوم دا موچی ہے، جی انہوں کرسی صدارت تے بٹھایا تے پنڈ ناراض ہو جائے گا، میں کیا انہوں بٹھا دے کملی والا تیرے تے راضی ہو جائے گا۔ اس واسطے کہ جدوں تہجد پڑھن والا، جدوں نمازہ پڑھن والا، جدوں درود پڑھن والا، جدوں 5 وقت وضو کر کے تے پاکی حاصل کرن والا، اور جدوں مسواک کرن والا، جدوں اپنی اکھاں نو قرآن دے صفیاں دی زیارت کران والا، اور اپنی زبان نو درود دے عطر نال معطر کرن والا جدوں سٹیج تے بیٹھے گا تے پھر رحمت دے فرشتے اپنے پران نال ڈھانپ لینے گے اور کملی والا تیرے تے راضی ہو جائے گا۔ تو محافل نو مختصر بناؤ، عوام نو پتہ ہوئے کہ عشاء دی نماز ہوندی جائے گی تو محفل شروع ہو جائے گی۔ اور بڑی معذرت دے نال اتھے تو مولوی صاحب عشاء دی نماز پڑھا کے پھر سپیکر کھول کے کہندے نے حضرات نماز ہو گئی، جو خطرہ سی ٹل گیا، ہن تسی تشریف لے کے پھر لوگ آ جاندے نے اور بڑے عاشق بن کے بیٹھے ہوندے نے کہ اسی ذکر سننا ہے۔ تو پہلی بات ہے۔ دوسری بات اساں نے محرم کس طرح منانا ہے، محرم کس طرح گزارا ہے، محرم کس نو کیا جاتا ہے، محرم الحرام منان دا طریقہ کی ہے؟ لوگاں نے تے محرم منان دے اپنے اپنے طریقے ایجاد کیتے نے نا۔ جس دن لوگاں نو صبح سڑکاں تے لباس بدلیا نظر آ جائے، اج مخصوص قسم دا کپڑا لوگاں نے پا لیا ہے،
تو جناب محرم شروع ہو گیا ہے، چند چڑھ گیا ہے، نواں سال آ گیا ہے، لوگاں دا لباس چینج ہو گیا ہے۔ میں اس مسجد دے اندر بیٹھ کے بڑی ذمہ داری نال کہہ رہے ہیں، محرم لباس بدلن دا نام نہیں، محرم کردار بدلن دا نام ہے۔ کیا محرم تو بعد تیرا کردار بدلیا؟ فقط 10 محرم نو پانی دی سبیل لگانا اور اگلے دن کھیت نو پانی لگان لگیا دوجے بندے نال بھیڑ بنا دینا، با پہلے میں بنلاواں گا تے کیا تو محرم کو لو سبق لے؟ محرم تے اندر تو دیگ پکا کے لوگاں نو لنگر کھلایا، اور محرم تو بعد تو سکی ماں کو لو ہی نہیں پوچھیا با ماں تو روٹی کھا دی ہے کہ نہیں کھا دی، تو پھر کیا تیرا امام نال کوئی تعلق رہ جاندے؟ تو میرے بھائیو انہاں دا کردار اپناؤ، انہاں دی غلامی دا حق ادا کرو۔ مدینہ پاک دے قریب ایک بستی ہے، اس بستی وچ یہودی آباد نے، انہاں یہودیاں وچوں ایک گھر وچوں میاں بیوی مدینہ پاک کچھ سامان لین آئے بازار وچ۔ اج پہلی باری انہاں دی نظر ودھا دے مکھڑے تے پہ گئی، واللیل دیاں زلفاں دیکھیاں، آنکھ والا تیرے چوبن کا تماشا دیکھے، دیدہ ایک اور کو کیا آئے نظر کیا دیکھے۔ رب نے کرم فرمایا، کفر دے تالے ٹوٹ گئے، حضور دے قدمہ وچ گرے، غلامی وچ آ گئے۔ جدوں گھر گئے نا تے کلمہ پہ پڑھ دینے تے برادری والیاں نے پکڑ کے مارے، یا چھوڑو کلمہ، انہاں نے کیا مارا نال کلمے نہیں چھوڑے جاندے، تسی رب دی دتی جان لے لو، اسا محمد دا دتا ایمان نہیں دینا، اے کلمہ نہیں چھوڑے گا۔ انہاں نے بھائی تو پڑھتے چلا جا، سنے ہیں تیری بیوی فوت ہو گئی ہے، غسل دین والا کوئی نہیں، نبی دی بیٹی تیری بیوی نو غسل دین واسطے آئی ہے۔ اور میرے بھائی اسی تے عید والے دن غریب نو عید بھی نہیں مل دے، ساڑھے ہاں تے غریباں نو ملن لگیاں بلڈ پریشر ہی آئی ہو جاندے نے، اسی غریب نو اہمیت نہیں دیندے۔ ذرا دیکھو کون غریب دی بیوی نو غسل دین آئی ہے، جس دا باپ نبیاں دا سردار ہے، جدا خامد ولیاں دا سردار ہے، جدے بیٹے شہیداں دے سردار نے، اور جو خود کائنات دی ساری عورتاں دی سردار ہے، تو انہاں دا کردار کون اپنائے گا؟ انہاں دے زندگی تے کون عمل کرے گا؟ تو سب تو پہلے ضرورت ہے کہ اسی حسینی بنیے۔ پنجابی والے نے بڑے مزے دی بات کی ہے، وہ کہندا ہے کدی تے بن کے حسینی دس جا، جے شر نہ جاوے تے مینوں پھڑ لئی، کدی تے بن کے حسینی دس جا، جے شر نہ جاوے تے مینوں پھڑ لئی، اجل نو کہہ دیں حسینیاں میں، جے ڈر نہ جاوے تے مینوں پھڑ لئی۔ حسینی بنو تے صحیح، جیڑا اندروں حسینی نہ ہوئے نا، او دے کول دنیا دی اعلیٰ ترین فوج بھی ہوئے، او دے ملک میں ایٹم بم بھی پیا ہوئے، تے پھر بھی آکھے کہ میں فرانس دا سفیر نہیں نکال سکدا، سانو ڈر پیا لگدا ہے۔ اور جدی اندر حسینی نہ ہوئے، جیڑا حسین دا غلام نہ بنے، پھر او غیرہ کولو ڈردا ہے، اور جیڑا اندر حسینی ہوئے، او پاویں ویل چیئر تے بیٹھا ہوئے نا، پورا کفر اودے کولو ڈریا کردا ہے، کیونکہ اودے اندر حسین بیٹھا ہوندا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ اسی اندروں حسینی نہیں بنے میرے بھائیو، اسی صرف نعرے لگان والے ہیں، اسی صرف لنگر کھان والے ہیں، اسی بریانی دیاں پلیٹاں تو صاف کرنے والے ہیں، ساڈا انہاں دا عملی رشتہ کوئی نہیں۔ جنہاں دا عملی رشتہ سی نا، آؤ میں انہاں دی بات دساں۔ حضرت شقیق بلخی رحمت اللہ تعالی علیہ، اس شقیق بلخی بہت بڑے شیخ کامل ہیں، میں صرف انہاں دا تعارف کرا دیاں۔
تسی سمجھ جاؤ گے کہ میں کس بڑے بندے دی بات کر رہے ہیں. انہاں دے شاگرد نے حاتم اسم، اور حاتم اسم دے شاگرد نے امام احمد ابن حنبل، اور امام احمد ابن حنبل دے مقلد نے غوث اعظم شیخ عبد القادر جیلانی الحسنی والحسینی. یعنی غوث اعظم دے امام دے استاد نے شقیق بلخی. غریب بڑے سن. ساڑھے ہاں تو پیر دی پہچان بن گئی ہے نا، بس جب تک پراڈو نہ ہوئے بندہ پیر نہیں ہوندہ. اسی تے سیکل تے بین والے نیک بندے نو نیک بھی نہیں کہندے، اور جدے ہاتھ بھی سونے دی انگوٹھی ہوئے لیکن ساڑھی جیب بھی 5000 ڈال دے بھی اسی کہندے ہیں اس تو بڑا تے عاشق رسول ہے ہی کوئی نہیں. یعنی مزاج بنیا ہوا ہے نا. بہت غریب سن لیکن شوق بڑا سی میں مکہ مدینہ دیکھا، میں حج کراں. ایک واری نا آپ نے فرمایا لوگوں میں بڑے عرصے تو پیسے پہ جوڑدا اس سال میرے کو پیسے جوڑ گئے نے، میں حج تے جانا. عقیدت مند مرید تیار ہو گئے، ساڈا شیخ جا رہا تو اسی بھی نال جائیے، کیونکہ اسی جا کے سلام کریے پتہ نہیں قبول ہوئے گا کہ نہیں ہوئے گا. جدوں پہلے سلام میں کرے گا نا ادھے صدقے رسول اللہ ساڈا بھی قبول کر لین گے، اور جدوں کعبے جا کے لبیک نے پہلے آکھیا نا اسی پچھو آکھاں گے ادھے صدقے اللہ ساڈی بھی قبول فرما لے گا. اچھا بھائی تیاری ہو گئی، ایک بہت بڑا قافلہ تیار ہو گیا. جس دن قافلے نے روانہ ہونا ہے سارے لوگ اپنے اپنے گھروں آ کے ایک جگہ تے جمع ہو گئے نے، سواریاں تیار نے، شقیق بلخی دی انتظار ہے. تھوڑی دیر بعد شقیق بلخی آئے اور رو کے فرمایا میرے ساتھیوں اللہ دے گھر جا کے نا میرے واسطے دعا بھی کرے ہو تے مدینے جا کے میرا سلام بھی کہہ دے ہو، میری کوئی مجبوری بن گئی ہے میں نہیں جا سکتا. لوگ چلے گئے، آپ رہ گئے. ایک بزرگ جو اس قافلے سن کہندے نے میں جدوں اسی حج کر لیا میں مکہ پاک صاحب میں نے اتھے خواب دیکھی، ملائکہ دی محفل لگی ہے. ایک فرشتہ پوچھدا ہے دوجیاں کولو ہر سال حاجی ہوندے نے، کچھ دا قبول ہوندا ہے کچھ دا مردود ہو جاندا ہے، یعنی قبول نہیں ہوندا. اس سال کتنیاں دا قبول ہویا ہے اور کتنیاں دا نہیں ہویا؟ دوجا فرشتہ کہندا ہے یار کمال ہو گئی ہے، اس سال شقیق بلخی دی وجہ تو اللہ نے ساریاں دا قبول کر لیا ہے. ایک بندہ بھی ایسا نہیں کہ جدا رد ہویا ہو، اور وجہ ہے شقیق بلخی. وہ بزرگ کہندے نے میری آنکھ کھلی، میں سمجھیا شاید شقیق بعد وچ آ گئے نے. میں ایک خیمے جا کے پتہ کیتا، یہی پتہ چلیا کہ شقیق نہیں آیا. کہندے نے میں دل وچ گل رکھی. جدوں اسی واپس پہنچے نا تو میں قافلے تو نیچے اپنے سواری تو اتریا تو میرے بچے لین آئے سن. میں سواری دی مہار انہاں نو دتی، سامان انہاں دے حوالے کیتا. میں کہیا گھر لے جاؤ میرے پیچھے نہ آنا، میں ایک بات دی تحقیق کر کے پھر گھر آواں گا. کہندے نے میں شقیق بلخی دے گھر آیا، انہاں نے مینوں کمرے وچ بٹھایا، مبارکباد دتی. کیا میں آنا سی تو آپ ہی آ گئے ہیں، تیری بڑی مہربانی. کہندے نے میں دروازے دی کنجی لگا لئی، پگڑی اتار کے شقیق دے قدماں چ رکھی. میں کہیا شقیق میری انہاں اکھاں نے رب دا گھر بھی ویکھیا، کملی والے دا روضہ بھی ویکھیا، میں سنہری جالیاں بھی دیکھ کے آیا ہے، میں مدینے اور مکے دیاں گلیاں میں پھر کے بھی آیا ہے. اے شقیق میں کملی والے دا واسطہ دے کے ایک گل پوچھن لگا، سدھی سدھی میری گل دا جواب دے. شقیق کہندا پوچھ. میں کہا اتنا دس تو حج تے کیوں نہیں گیا؟ شقیق دی اکھاں نم ہو گئی اور فرمایا میرے بھائیا میرا بڑا دل کردا سی میں حج تے جاواں. میں ساری رات مصلی تے بیٹھ کے تے درود پڑھ کے تے رو کے کہندا سا آقا بلا لو مینوں اپنے مدینے، بڑا دل کردا ہے وچھوڑے دے میں صدمے روز جھلا یا رسول اللہ. وچھوڑے دے میں صدمے روز جھلا
یا رسول اللہ. ضمناً بات میرے ذہن کے اندر آ گئی. پاکستان نواں نواں بنیا سی اجے چند سال گزرے سن. اسلام آباد ایک مسجد دے باہر ایک بابا جی نا چادر بچھا کے تے اوتے عطر تے تسبیح تے مسواکاں انہاں رکھیاں ہوندیاں سن تے نمازی نماز پڑھ کے جدوں نکلدے سن کوئی لیندا سی کوئی نہیں سی لیندا تے اگر کوئی لیندا سی نا تے باوے ران پیسے دیندا سی تے باوے ہوری کہندے سن پتر دعا کری رب مینوں حج کراوے. تے کئی بندے ہس کے کہندے سن بابا تسبیحاں ویچ کے تے حج نہیں نہ ہوندا, مسواکاں ویچ کے تے حج نہیں نہ ہوندا. بابے ہوری کہندے نے میرا شوق سی بڑا. ایک دن ایسا آیا کہ میں سارا دن بیٹھا رہا, ظہر دی نماز بھی گزری, عصر دی بھی گزری, مغرب دی بھی گزری, میرا کسے نے کوئی مال لے ہی نہیں, نہ مسواک وچی وکی, نہ تسبیح, نہ عطر, کچھ بھی نہیں. مغرب دی نماز پڑھ کے تو میں بڑا بوجھل ہو کے نا اج تے گھر چولہے چ اگ بھی نہیں جلے گی تو میں سامان پیک پیا کردا سا. تو میرے قریب آ کے نا ایک گڈی رکی, میاں بیوی بیٹھے نے تے شیشہ کھول کے نا وہ آدمی مینوں کہندا بابا کیوں پریشان ہے. میں کہیا پتر مال کو نہیں وکیا تو گھر دی آٹی بھی پکانی سی. تو مینوں کہندا بابا یہ کتنے دا مال ہے. میں دسیا 5-7 روپے دا مال ہے. اتنی مال ہوے گا اس وقت پیسے دی بڑی ویلیو سی. انہیں آکھیا بابا گٹھڑی چک تے میری ڈگی چ رکھ دے تے پیسے میرے کولوں لے لے. بابا کہندا ہے میں اتنا خوش, زندگی کی اکٹھا مال کدی وکیا ہی نہیں سی. انہیں پیسے مینوں دتے, میں مال جا کے اودی گڈی دی ڈگی چ رکھیا تے مینوں یاد ہی نہ رہیا با اونوں آکھاں دعا کری رب مینوں حج کرائے. اج میں اتنا خوش, بس سارا مال وک گیا. انہیں گڈی چلائی, اجے تھوڑا جی اگے گیا سی, انہیں گڈی نوں ریورس گیئر لایا اور پھر میرے کول آ کے روکی تے شیشہ کھول کے پوچھدا ہے بابا تو حج کیتا ہے. بابا تو حج کیتا ہے. بابا کہندا میرے نا آنسو نکل گئے. میں کہیا پتر تسبیحاں ویچ کے تے حج نہیں نہ ہوندا, ٹوپیاں تے مسواکاں ویچ کے تے حج نہیں نہ ہوندا, ایدے واسطے پیسہ چاہیے. تے او ہسیا. انہیں نا ڈیش بورڈ کھولیا, چیک بک نکالی, کہندا بابا اس واری نا کوئی 50,000 روپیہ لگدا حج تے. تے انج کر اے میں چیک کٹ کے پیا دینا ہے تے صبح بینک وچوں کڈا تے جا توں ہی حج تے جا تے میرے واسطے دعا کری. انہیں چیک مینوں دیتا, کہندا میرے آنسو داڑھی چوں پہ نیچے گرن, میں اتنا خوش کہ رب نے انتظام کر دیتا ہے. میں بڑیاں دعاواں دتیاں, میں کیا بسدا رہے ہو زندگی مانے تو تینوں کسے دی نظر بد نہ لگے. میں بڑیاں دعاواں دتیاں. تے اودی بیوی میرے کولوں پوچھدی ہے بابا تیری بیوی جوندی ہے. میں آکھیا ہاں جوندی ہے. وہ اپنے خامد نوں کہندی ہے ایک چیک ہور کٹ کے دے, اے تیری طرفوں حج کرے گا, ایدی بیوی میرے طرفوں حج کرے گا. تو کدی کدی مصطفیٰ کریم دی بارگاہ وچ دعا کیتی کرو, جدوں خلوص نال دعا کیتی جائے قبول کر لیندے نے. انتظام سائیاں پہ کر دیندے نے, بندے نوں پتہ ہی نہیں چلدا. وچھوڑے دے میں صدمے روز جھلا یا رسول اللہ, کرم تیریاں دن رات گلا یا رسول اللہ. ملے قطرہ ظہوری نو تیرے وقت سمندر چوں, تیری رحمت دیاں ہر پاسے چھلا یا رسول اللہ. تو خیر حضرات گرامی, فرماندے نے کہ مینوں بڑا شوق سی حج دا, شقیق بلخی, میں تیار بھی سا, میرا سامان بھی پیک سی. اس دن نا میرے دیر نہ لاؤن دی وجہ یہ سی کہ میں ایک دوست نوں ملن جا رہا سا. میں رستے چ ایک ویرانے تو گزریا تو ایک جانور مریا ہویا پیا سی, چھری نہ پھر سکی, ذبح نہ ہو سکیا, مر گیا تو حرام ہو گیا. میں نے دیکھیا ایک عورت اس کا گوشت کٹ کے لے کے جا رہی ہے.
تو میں اس دا پیچھا کیتا پتہ تے کراں حرام دی نوبت کیوں آ گئی. نو چک اور گرد و نواح تو آن والو کدی کدی نا غریب دی غربت نو سمجھن دی کوشش کیتی کرو. اسی غریب دے گھر وچوں نکلن والی بچی تے نظر رکھ دے ہیں لیکن غریب دے جسم تے پے ہوئے پھٹے کرتے تے نظر نہیں رکھ دے. دیہات دا جیڑا دکان ہوندی ہے نا کریانہ ایک واحد جیڑی بڑی دکان ہوندی ہے کبھی اودے کول جا کے پوچھ لیا با کسی بابے دا ایسا حساب تے نہیں جنہیں 6 مہینے پہلے دال لئی سی اجے تک پیسے نہیں دے سکے. بس چپ کر کے ادا کھاتا ختم کرا دے رب تیرے تے راضی ہو جائے گا. لیکن اسی نا انہاں چیزاں ول توجہ نہیں کردے. فرماندے نے میں اس عورت دا پیچھا کیتا وہ اپنے گھر بھی داخل ہوئی میں دروازے نال کن لگائے وہ اپنی بچیاں نو کہندی ہے میں گوشت پکانی ہاں تانوں کھلانی ہاں روو نہیں. میں دستک دتی وہ باہر نکلی مینوں دیکھ کے حیران حضرت شقیق تسی میرے دروازے تے میں تے سنیا تسی حج تے جا رہے ہو اور قافلہ تیار ہے حج واسطے. تو آپ فرماندے نے میں کہیا میری بہن میرا قافلہ تیار ہے میں حج تے جانا ہے وقت کم میں صرف 2 لفظاں میں جواب دے کے تو حرام کھان تے مجبور کیوں ہے. میں تینوں حرام گوشت کٹدا دیکھے ہے سائم کمال ضبط کی کوشش تو کی مگر پلکوں کا حلقہ توڑ کے آنسو نکل گئے. کدی کدی بندہ نہ بھی رونا چاہے تو رونا آ جاتا ہے. تو انہیں کیا کہ خامد فوت ہو گئے غربت پہلے بڑی سی بچیاں نے کئی دروازیاں تے صدا لگائی کسے نے تعاون نہیں کیتا. آج بچیاں بھوک دی وجہ تو نہ بے ہوش ہو گئیاں سن ایک باری تو میں نکلی کئی دروازیاں تے پھر صدا لگائی جدوں کسے تعاون نہ کیتا تو مینوں اے مردہ جانور نظر آیا تو میں دا گوشت کٹ کے تینوں پتہ ہے نا جدوں موت قریب آ جائے تو حرام بھی حلال ہو جاتا ہے. زندگی بچان واسطے بندہ حرام استعمال کر سکتا ہے تو میں مجبور ہاں. آپ فرماندے نے میں کیا میری بہن کچھ دیر انتظار کر سکتی انہیں آکھیا جے تو ہن گوشت رکھن لگی ہاں اجے تے پکن بھی دیر لگے گی انتظار کر لے لیں. شقیق کہندے نے میں گھر آیا میں حج دے جتنے پیسے جوڑے سن میں چک کے جا کے اودے قدماں وچ رکھے. میں کہیا میری بہن ہن میں کیڑا منہ لے کے رب دے گھر جاواں گا میں کس طرح اللہ دے گھر جا کے اوتھے جا کے لبیک اللہم لبیک کہاں گا. اگر میں لبیک کیا اور کعبے وچوں آواز آ گئی کہ میرے محبوب دا کلمہ پڑھنے والیاں زباناں دے نال حرام لگدا رہیا تو میرا تو سفر ہی راہ گاہ چلا جائے گا. میں مدینے جا کے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ کیا السلام علیکہ یا رسول اللہ کیا اور مواجہ وچوں آواز آ گئی میرے تے درود پڑھنے والیاں زباناں نال حرام لگدا رہیا تو میرا سفر راہ گاہ چلا جائے گا. بہن اے پیسے تو رکھ اپنی بچیاں نو حلال کھلا بس دعا کر دیویں میرا رب مینوں اگلے سال حج دی توفیق عطا فرما دے وے. او بزرگ کہندے نے میں کھڑا ہو گیا میں متھا چومیا میں کہیا جنیا کم تے تو کیتا ہے نا انہاں دے طریقے تے عمل تے تو کیتا ہے نا اصحاب و آل رسول دے انداز نو تے تو اپنایا ہے نا. پیراں وچ طواف اور سعی دی وجہ تو چھالے ساڈے بنے نے رب حج تیرا قبول فرما لیا ہے. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری. اور تیسری بات حضرات گرامی دوسری بات یہ ہے کہ تساں نے کردار اپنانا ہے انہاں دی تعلیمات تے عمل کرنا ہے. اور تیسری بات محفل اگر اصحاب رسول دے نام دی ہوئے تو کدی بھی آل رسول دی توہین والا جملہ نہ کہنا کیونکہ آل رسول دی توہین ہوندی جائے گی تو سینے وچوں نور ایمان نکل جائے گا. کیونکہ ایمان محبت آل رسول دی وجہ تو مکمل ہوتا ہے. کیونکہ میرے کملی والے نے فرمایا جو میری آل نال بغض کرے گا اللہ اس نو کفر تے موت دے گا اور جو میری آل نال محبت کرے گا بستر تے بھی مریا میرا رب نو شہادت دا درجہ عطا فرمائے گا.
اور آل رسول دی محفل ہوئے تو کدی بھی آل رسول دی محبت دی آڑ لے کے اصحاب رسول دے خلاف نہ بولی، آل رسول نو آڑ بنا کے اصحاب رسول تے تنقید نہ کری، کیونکہ کملی والے فرماتے نے جو میرے صحابہ نو برا کرے گا اودے تو محمد ناراض ہو جائے گا، اور جدے تو میں ناراض ہو گیا اودے تو رب بھی ناراض ہو جائے گا۔ انہاں دی محبت میری محبت ہے اور انہاں دی دشمنی میری دشمنی ہے، یہ خود میرے آقا نے فرمایا۔ ایک چھوٹا جیا کلیہ اپنے ذہن میں بٹھا لو، اساں جس دی عزت کرنی ہے نسبت مصطفیٰ دی وجہ تو کرنی، اور نسبت یہ ایسی چیز ہے کہ اس دا حیا جانور بھی کر دینے، نسبت دا حیا جانور۔ میرے دادا جی تاج العلماء شیر پنجاب حضرت مولانا محمد تاج رسول چشتی نظامی توسوی رحمت اللہ تعالی علیہ، آپ اس بات کو سمجھاندے سن کہ جانور بھی نسبت دا حیا کر دینے۔ فرماندے سن کہ میرا ایک دوست سی جہان خان اس کا نام سی، گراں چھوڑ کے انہیں ایک زمین لئی اتھے ڈیرہ بنایا، ادھر چلا گیا، کئی باری پیغام پہ گیا با مولوی صاحب آؤ دعا کر جاؤ، میرے کول مصروفیت دی وجہ تو جلدی ٹائم نہ نکلیا، ایک دن وقت ملیا تو میں چل پیا۔ تو جہان خان نے نہ ڈیرہ کیونکہ علاقے تو ذرا دور سی تے اس نے حفاظت واسطے ایک بڑا کتا بھی رکھیا سی، اور کتا قلعے نال بندہ ہویا سی، لیکن اجنبی بندہ ویکھ کے تے کتا پونکیا۔ بندہ اجنبی بھی ہوئے تے مولوی بھی ہوئے تے تانوں پتہ ہے نا، کتا ڈیرے تے ہوئے تاں وی مولوی نو پونکدا ہے، ٹی وی تے بیٹھا ہوئے تاں وی مولوی نو پونکدا ہے۔ سمجھ آئی؟ انہوں پاویں اسمبلی دی سیٹ تے بٹھا دیو، مولوی نو لازمی پونکے گا، اس واسطے کہ مولوی دین دا چوکیدار ہے، اور یہ چاہتے ہیں کہ دین دے چوکیداراں نو کمزور کیتا جائے۔ تو کتا پونکیا بھائی رک جائے، فرماندے نے میرے تو دوست دا سی ڈیرہ، میں اگے چل پیا تے کتے نے ٹل ماریا، زور ماریا تو قلعہ پٹا لیا، انہوں دوڑیا میرے بل، کہندے نے جہان خان دیکھ گیا تے جہان خان بھی میری طرف دوڑیا تے میرے نیڑ آ کے کہندا مولوی جی میں جفا پاؤ، تو میں کہیا تو پھد کے مروان لگا، کہندا جفا تے پاؤ، میں کہیا تو کتے نو روک، تو میں جفا مارنا چاہنا ہے، انہیں آکھیا جفا پاؤ، میں انہوں جفا پایا، کہندے نے جفا پان دی دیر سی نا کتا دم ہلان لگ پیا، اور کتا نہ اپنے مالک اور میرے ارد گرد لوڈ نال پھرن لگ پیا۔ میں کہیا جہان خان میں تے مولویاں میں نو انہاں جانوراں دا نہیں پتا، او انہوں کی ہویا ہے، یہ تے کٹن واسطے پہ آوندا سی، قلعہ پٹا کے آیا ہے تے ہن لوڈ پیا کردا ہے۔ کہنے لگا مولوی جی پہلے نہیں سی جاندا، ہن جدوں میرے جفے چ ویکھیا نا سمجھ گیا مالک دے یاراں نو نہیں پونکیدا۔ بس ایک کلیہ اپنے ذہن میں بٹھا لو، وہ جدی کمیز لتھی ہوئے تے مصطفیٰ غار وچ اپنے سینے نہ لا رہے ہون، تو او دے خلاف بات کر کس طرح سکتا ہے؟ کوئی آل نبی تو سڑدا ہے، کوئی یاراں دا انکاری ہے، ذرا دل دے نال انصاف کری، گئی مت دوہاں دی ماری ہے، ممتاز مزاراں رلیاں ہن پئی اج تک پل دی یاری ہے پاک عقیدہ سنیاں دا نوری آل حضور دی ساری۔ اللہ دی بنائی زمین تے واحد آل سنت و جماعت نے جو نبی دی آل نال بھی پیار کر دے نے، نبی دے صحابہ نال بھی پیار کر دے نے، کچھ آل بیت دے چند افراد نو من دے نے، باقیاں نو چھوڑ دے دے نے، کچھ امام حسین دا ذکر کر دے نے، امام حسن دا نہیں کر دے، کچھ کربلا وچ علی دے حسین و عباس دا ذکر کر دے نے، مگر علی دے بیٹے ابو بکر دا ذکر نہیں کر دے، علی دے بیٹی عمر دا ذکر نہیں کر دے۔ آل سنت کسے نو چھوڑ دے نہیں، بلکہ گج بج کے کہنے نکا ہوئے وڈا ہوئے اگر نبی دی آلے تو تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے نے نور تیرا سب گھرانہ نور کا۔
ایک کلیہ اپنا لو، ایک دل و دماغ وچ بٹھا لو کہ اساں جس نو عزت دینی ہے نسبت رسول دی وجہ تو دینی ہے۔ حضرت مولا علی بڑی شان ہے، کیوں؟ دولہ بن کے نبی دے گھر گئے ہیں۔ تی ابو بکر دی عظمت تے ویکھنا جدے گھر خود نبی دولہ بن کے گئے ہیں تو دیکھنا پڑے گا نا۔ دیکھو حضور فرماندے نے، خود میرے آقا دا فرمان فرماندے نے میری امت تے واجب ہے ابو بکر نال پیار بھی کرنا، ابو بکر دا شکریہ بھی ادا کرنا۔ اور میرے آقا کریم فرماندے نے کہ آسمان دا ہر فرشتہ عمر دی عزت کردا ہے اور زمین دا ہر شیطان عمر کولو سردا ہے۔ گویا نبی پاک نے امت نو سبق دیتا ہے، اگر میرے غلاموں تساں فرشتیاں والا کام کرنا ہے، شیطاناں والا کام تساں عمر دی عزت کرنی ہے۔ اور عثمان غنی وہ نے کہ جنہاں دے بارے حضور فرماندے نے کہ میری امت دے 70,000 بندیاں نو کلا عثمان بغیر حساب و کتاب جنت لے کے جائے گا۔ اور علی تو پھر علی نے نا، علی علی یہ زمانے سارے دی حال حالے، علی نو منیاں تے سمجھا آئیاں جو کی حرام ہے تے کی حلال ہے۔ علی تو پھر علی نے نا، علی کا نام ہی آزم وہ اسم آزم ہے، علی کا نام ہی آزم وہ اسم آزم ہے کہ جس کسی نے لیا ہے اسی کے کام آیا۔ تو سب دی عزت کرنا یا اللہ نے اہل سنت دے مقدر وچ لکھی ہے۔ چوتھی بات، جدوں آل بیت دا ذکر کرنا ہے تو انہاں دی گستاخی نہیں کرنی۔ بعض جاہل ذکر آل بیت کردیاں کہہ دیندے نے کہ کربلا وچ تے سید اجڑ گئے، سیدہ زینب اجڑ گئی، سیدہ سکینہ اجڑ گئیاں، دوڑے اس طرح دے پڑے، شیر اس طرح دے پڑے۔ میرا سوال ہے جنہاں دے صدقے ساڑیاں تیاں وسن او کیویں اجڑ سکدیاں نے؟ جنہاں دے صدقے ساڑیاں تیاں وسن او اجڑ نہیں سکدے۔ ایک غلط ہے کہ کربلا وچ سید اجڑے نے، کربلا وچ یزید اجڑے ہے، کربلا وچ شمر اجڑے ہے، کربلا وچ میرے بھائیو ابن زیاد اجڑے ہے، ابن سعد اجڑے ہے، 22,000 دا لشکر اجڑے ہے۔ اجڑدا او ہے جدا نا ذلت دا نشان بن جائے۔ حسین اتنا وسیع نانے دا پورا دین وسا کے چلا گیا ہے۔ نو چک دی مسجد وسدی ہے تے میرے حسین دے وسن دا صدقہ پہ وسدی۔ کائنات وچ رونقاں مساجد دیاں نے تے حسین دی آبادی دا صدقہ ہے۔ حسین اجڑیا نہیں، سید اجڑ ہی نہیں سکدے، سیداں دے صدقے ساڈے گھر وسدے نہیں۔ اور دوسرا پھر اتنی بے ادبی، جناب زینب دی چادر اتار لیتی گئی، سکینہ دیاں والیاں کھچ لیتیاں گئی۔ اول تو کربلا وچ اے ہوئے ہی نہیں، اول تو کربلا وچ اے ہویا ہی نہیں۔ لیکن میں پھر عرض کر دیا کہ اگر خدا نہ خواستہ اگر ایسا ہویا بھی ہوندہ تو جو یہ بیان کردہ ہے اگر کسی چوک وچ اس دی بہن دی چادر کوئی اتار لوے، اس دی بہن دیاں کوئی والیاں کھچ لوے اور میں ممبر تے بے کے بیان کرنا چاہاں تو میں نو کرن دے گا؟ پہلے منت کرے گا، منت نال نہ رکیا تے وہ منو مارن تے بھی آئے گا۔ وہ میری غیرت دا مسئلہ ہے، میری عزت دا مسئلہ ہے۔ میری بہن دی لتھی چادر دا ذکر ممبر تے نہ کری۔ تو بڑا غیرت مند ہے یا زہرا دا لال بڑا غیرت مند ہے؟ تو اپنی بہن دا ذکر نہیں کرتا، ظالم تو نبی دی بیٹیاں دا ذکر کرتا ہے کہ انہاں دے دوپٹے اتر گئے۔ تو آل بیت دا ذکر کر غیرت مند بن کے۔ یہ بات غلط کہ امام عالی مقام نے یزیدیاں کو لو پانی منگیا۔ تو اتنا امام نو مجبور سمجھیا کہ وہ دشمنہ کو لو پانی منگ دے رہے۔ سن سنیا دا کیتا کی ہے، آل سنت دا کیتا کہ طاقت ہوندیاں زور نہ لایا تے بیٹھے من رضائی پانی
बाज प्यासे टुर गए दीन दुनी दे साथ। अच्छा तवज्जो नाल सुनना, एक बुजुर्ग कहंदे ने कि मैं सफर विच सां, मक्का पाक की तरफ जा रहा सां, रस्ते विच रेगिस्तान है और रेगिस्तान में मेरे को खाना भी खत्म है ते पानी भी कोई नहीं ते प्यास इतनी शदीद लगी है कि हलक में कंडे पे चुभदे ने, गला इतना खुश्क हो गया है और मैनू मौत नजर आ रही सी। कहंदे ने रस्ते विच ना मैं देखिया एक नौजवान रेत ते नमाज पे पढ़दे ने, उन्हां कोल पानी दा लोटा पिया, तो मैंने जल्दी नाल दौड़िया वा लोटे चो पानी ते पीवां। कहंदे ने मेरे जान तक उन्होंने सलाम फेरिया तो मैनू देख के कहंदे ने खैर होवे इतनी जल्दी किस बात दी है। मैं किया 3-4 दिन हो गए ने मैं पानी ते खाना नहीं खाता, न पानी पीता है, मैं मर रहे हैं, मैनू लोटे चो पानी पीने दियो। तो मुस्कुरा के कहंदे ने खाली पानी पीना ही है, कुछ है खानी भी है। तो मैं किया पानी दे दियो, खाना तो तुहाडे कोल है ही कोई ना, कोई सामान तो है कोई ना। कहंदे ने खाना भी खिला देने हैं। उन्होंने 2 मुट्ठी रेत दी भर के ना ते लोटे दे पानी विच पा दी। मैं किया बजुर्गो पानी ते पीने देंदे, पानी विच रेत पा दी ते हस के कहंदे ने सबर ते कर। दरूद पढ़िया, उस ते फूक मारी, लोटे नू पकड़ के उत्ते हथ रख के हिलाया, हिला के कहंदे ने लै खा भी लै ते पी भी लै। वो कहंदे ने मैं ना लोटा पकड़िया ते ना विच पानी है ते ना विच रेत है, रेत सत्तू विच बदल गई है, पानी शहद विच बदल गया है। हुण शहद दा शरबत विच सत्तू मिलिया होया है। कहंदे ने मैं जल्दी जल्दी जदों पीता ना मेरी भुख भी मिटी, मेरी प्यास भी मिटी। कहंदे ने रब दी कसम है मैं इतना स्वादी शहद ना कदी जिंदगी च पहले खाता सी, ना इतना मजेदार सत्तू कदी पहले पीता सी। वो पानी शहद बन गया और रेत सत्तू बन गई। तो मैं क्या जवान तेरा ना की है, इतने कमाल वाला, अल्लाह ने इतनी इज्जतां दित्तियां ने। तो कहंदे ने तेरी भुख प्यास मिट गई है ना, ते ना पूछ के तू की करना है, जा अपना काम कर। मैं कदमां ते गिर गया, मैं कहा जान नहीं देना ना दसो। फरमांदे ने मैनू इमाम मूसा काज़म किया जाता है, मैं जाफर सादक दा बेटा हां। जाफर सादक इमाम बाकर दे बेटे ने, इमाम बाकर ज़ैनुल आबिदीन दे बेटे ने, ज़ैनुल आबिदीन इमाम हुसैन दे बेटे ने। और जिदा पड़ पोतरा रेत नू सत्तू बना देवे, पानी नू शहद बना देवे। हुसैन चांदा ते पूरी जन्नत करबला ले आंदा, लेकिन हुसैन इस्तकामत दे नाल दीन बचाया है। तो उन्हां दा जिक्र कर, 10 हुसैन कितना दलेर है। वो हुसैन जिसने नमाज में कड़ी सुन्नतों को बढ़ा दिया, कभी तीर खा के रकू किया, कभी सर पर सिजदा कटा दिया। वो उलझ पड़ा था सिनान से, फिराना अपनी जुबान से, उसे यूं लगन थी कुरान से कि बनों के नेजा सुना दिया। वो कदम बढ़ा के रुका नहीं, वो यजीदियत को झुका नहीं, वो कटा तो है पर बिका नहीं, क्या अजीम दर से वफा दिया। मेरे इमाम ने मदीने तो मक्के, मक्के तो करबला तक एक टाइम वास्ते इमाम ने नमाज नहीं छोड़ी, इमाम ने कुरान नहीं छोड़िया। असल में मसला यह है कि करबला विच भी इमाम दे सामने मुनाफिक सन और 14 सदियां बाद भी इमाम दी महफिल मनाने वाले अक्सर मुनाफिक ने, क्योंकि वो जो सन ना उन्हां बुलाया सी नारे इमाम दे मारे सन, उन्हां दी तलवारां यजीद नाल सन। असी देगा हुसैन दियां पकाईए और साडा किरदार यजीद नाल मिलदा होवे तो फिर असी मुनाफिक ना यार। यजीद गाने सुनदा है, यजीद कंजरियां दे नाच लिखदा है, यजीद मेरे भाइयों बेनमाज है, यजीद कुरान मिटाना चाहता है। और अगर महफिल हुसैन विच बहन वाले दे मोबाइल विच भी गैर महरम औरतां दी तस्वीरां पईयां होण ते फिर ते ओदा हुसैन नाल कोई ताल्लुक नहीं। अगर जिक्र हुसैन दा लंगर खान वाला वो फजर भी ना पढ़ सके तो ओदा हुसैन नाल की ताल्लुक बनया। तो इमाम ने तो दीन बचाया है।
اور جدوں تو اپنے گھر شادی تے بچی نو مہندی دے نام تے نچا رہا ہوندا ہے نا، ادھر میرے امام نو بڑا دکھ ہوندا ہوے گا، میں جس دین پیچھے بچے ذبح کرائے یہ اسے دین نو کمزور کر رہے ہیں۔ امام عالی مقام نے اپنے 8 بھائیاں دیاں لاشاں چکیاں، اکبر جیسا جوان ہم شکل پیمبر ذبح کرایا، اصغر جیسا بیٹا ہتھاں تے ذبح کرا دیتا، حضور دے 21 صحابہ کربلا دے اندر شہید ہوئے، امام دے جانثار شہید ہوئے۔ پھر امام نے فرمایا زینب ہن میری باری ہے، عرض کی تھی بھائی جان میں روک دی نہیں، اجازت دیو میں سر تے پگڑی رکھا، فرمایا جلدی کر رکھ لے، سیدہ نے دستار بندی کی تھی۔ پھر امام نے فرمایا زینب میری شہادت تو بعد انج صبر کرنا جی میں نانا دے وصال تے ساڑی امی نے صبر کیتا سی۔ عرض کی تھی بھائی جان بے فکر ہو جاؤ، تسی موجود ہو، تسی حسین ہو، سامنے زینب کھڑی ہے، جدوں شہید ہو جاؤ گے زینب حسین دا کردار ادا کرے گی، میں حسین بن کے دساں گی۔ پھر میرے پائیو امام نے فرمایا زینب مدینے جاویں تے میرے نانے دے روزے تے میرا سلام کمی ہے، مدینے جاویں تے میری بیٹی نو میرا پیار دیویں۔ پھر امام باہر نکلے، کوڑے دی رکاب وچ پیر رکھیا، امام دی آنسو داڑھی تو نیچے گرن لگ پے، سیدہ نے خیمے دا پردہ چک کے کیا مینوں صبر دیاں تقریراں تے آپ روندا پے ہیں۔ یزیدی کہن گے حسین ڈر گیا ہے، فرمایا زینب میں بچیاں دیاں لاشاں چک کے بھی نہیں رویا، ایک گل یاد آئیے تے روئے، ویرا کیڑی گل؟ فرمایا رکاب وچ پیر رکھیا ہے تے میں سوچیا جدوں حضور معراج تے چلے تے جبریل براق تھمایا، جدوں ابا حیدر خیبر نو چلے نبی پاک نے آپ چڑھایا، آج کوئی نہیں رہ گیا واگا پکڑن جوگا، جدوار حسین دایا، پردے اندر بی بی زینب برقع منہ تے پایا، باہر نکل کے پکڑ رکابوں کہندی لے چڑھ امڑی جایا، صدق ونجا اس پین تو جس ویر نو آپ چڑھا۔ پھر میرا امام میدان کربلا دے اندر آئے، ارے سینہ تانے ہوئے لوئی بنے علی آتا ہے، کربلا والو سنبھل جاؤ ولی آتا ہے، 3 ایام کے پیاسے نے بڑا کام کیا، اس محمد کے نواسے نے بڑا کام کیا۔ امام نے سر دے دیتا مگر بیعت نہیں کی تھی۔ اس دور وچ نا جو الیکشن ہوندا سی وہ بیعت کہلاندا سی، ہن جو الیکشن ہوندا ہے وہ ووٹ ہوندا ہے۔ بیعت اور ووٹ وچ صرف اتنا فرق ہے کہ بیعت ہاتھ تے ہاتھ رکھ کے کیتی جاندی سی اور ووٹ وہ بکسے وچ پا کے آ جاندے ہاں۔ اگر اج بھی تو کسے شرابی نو ووٹ پایا ہویا ہے نا تو تیرا حسین نال کوئی تعلق نہیں۔ لوگ سر بچان واسطے ہاتھ غیر نو دیندے نے، حسین ہاتھ بچان واسطے سر دے دیتا ہے مگر ہاتھ بے ایمان دے ہاتھ نہیں دیتا۔ امام عالی مقام نماز پڑھ رہے نے گھوڑے تے، ہر پاسیوں تیر آنے شروع ہو گئے۔ اسلام دے دامن وچ 3 شیر ایسے نے جنہاں نو نماز وچ حملہ کیتا گیا ہے کیونکہ انہاں دے سامنے مقابلہ نہیں سی ہو سکدا۔ پہلا شیر فاروق اعظم جدے تے نماز وچ حملہ کیتا گیا، دوجا شیر علی المرتضی جدے تے نماز وچ حملہ کیتا گیا، تیسرا شیر امام حسین نماز وچ حملہ کیتا گیا۔ یارو رہی وسدی بارش تیراں دی مینڈا پیر آکھے سبحان اللہ۔ ذرا نوچک والے غور کرنا، تیرا گھر ہوئے، تیرے گھر دے علاقے دی مسجد ہوئے، پکھے لگے نے، تو پھر بھی نماز واسطے نہیں آندا، جدے سامنے 71 لاشیں تڑپے ہون، جدے سامنے اودیاں گھر دیاں خواتین ہن تنہا رہ چلیاں ہون، او امام حالت جنگ وچ
وچ سجدہ کر کے کہہ رہے نے سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی رہی وسدی بارش پیران دی مینڈا پیر آکے سبحان اللہ سارا تن زخمہ تھی چور آہا شبیر آکے سبحان اللہ جدہ وقت اخیر نماز پڑھی تقدیر آکے سبحان اللہ ممتاز بھرا دی لاش ہوتے ہم شیر آکے سبحان اللہ کربلا دا امتحان بڑا ڈاڈا امتحان سی دیکھو قرآن میں اللہ فرماندا ہے میں 5 پرچے پاؤں ہے بھوک دا پرچہ خوف دا پرچہ اور پھر مال دا امتحان لینا ہے جان دا امتحان لینا ہے خوف دا امتحان لینا ہے اللہ فرماندا ہے میں پرچے پاؤں ہے اور پوری تاریخ میں جو لوگاں نے امتحان دیتے نے اللہ دے مقبول بندیاں نے لیکن الگ الگ کر کے کدی خوف دا امتحان دیتا کدی بھوک دا امتحان دیتا کدی اولاد دے نقصان دا امتحان دیتا کدی جان دے نقصان دا امتحان دیتا میری تحقیق دے مطابق میں تو طالب علم ہاں میری تحقیق دا تے کوئی وہ کہندے نہ 3 نہ 13 لیکن جتھوں تک میں پڑھے ہے ایک واحد میرا حسین ہے جنہیں 5 پرچے اکٹھے دیتے نے جنہیں 3 دن لگاتار پیاس بھی دیکھی بھوک بھی دیکھی اور جدے سامنے بچے بھی ذبح ہوئے بھائی بھی ذبح ہوئے اور میرے بھائیوں جنہیں وطن بھی چھڑیا جنہیں اپنی جان بھی دے دیتی تو جو اتنا عظیم پرچہ دے کے کامیاب ہو گئے وہ ہائے دے قابل ہے یا سلام دے قابل ہے مالے تے بچہ پاس آوے تے گواڑی دی عورت آکے آکے ہائے نہیں پہنے تیرا پتر پاس ہو گیا تے وہ آکے بھی سڑ گئی یہ دی کامیابی تیرے کو برداشت نہیں ہوئی تے یہ تیرے علاقے دی کوئی پتر دی کامیابی تے ہائے نہیں سن دی تو سیدہ فاطمہ کس طرح سنن گی تو آؤ ہن ذرا حسین نو سلام دئیے کوئی زبان خاموش نہ رہے بس آخری لمحات نہیں تساں نے نا مل کے سلام دینا ہے فَسَجَلَ اللَّهُ عَمَلَكُمْ وَرَسُولُهُ تو آڈا عمل اللہ بھی ویکھدا اللہ دا رسول بھی ویکھدا جی کملی والے ویکھ کے خوش ہو جانا میرے دوتڑے نو سلام پہ دیتے ہیں سلطان کربلا کو ہمارا سلام ہو سلطان کربلا کو ہمارا سلام ہو جانان مصطفیٰ کو ہمارا سلام ہو اکبر سے نوجوان بھی رن میں ہوئے شہید ہم شکل مصطفیٰ کو ہمارا سلام ہو اللہ میری آپ کی حاضری قبول کرے دعا ہے کہ اللہ مینوں اور آپ نو بنا انہاں دے کردار تے عمل کرن دی توفیق دے وے صبح بازار چل دے ہو تے تہاڈیاں چکیاں نظراں دسن تساں راتی ذکر حسین سنے ہیں فجر دے وقت نا مسجد دے صفاں دسن راتی تساں ذکر حسین سنے ہیں تواڈے گھر وچوں نا تلاوت دی آواز آنی چاہیے آپ حضرات اللہ آپ سب نو سرکار دی سچی غلامی دی توفیق عطا فرمائے میرے بھائی جناب محمد رضا صاحب بڑا اچھا ساؤنڈ چلاندے نے اور بڑی محبت دے نال جتھے بھی آندے نے کیونکہ میں بڑا خوش ہونا اس واسطے کہ بندہ عقیدے دا بھی پکا ہے دے چہرے تے سنت رسول بھی نظر آندی ہے تو انشاءاللہ تعالی میں 29 محرم الحرام رات دے وقت بھابڑا دے اندر خطاب ہے حضرت علامہ قاری عمران ندیم صاحب آپ دی مسجد دے اندر تو اتھے حاضر ہوں گا پھر آل بیت دیاں کچھ باتاں اتھے ہون گیاں آخر دعوانا الحمدللہ رب العالمین